سانوں نہر والے پل تے بلا کے تے خورے ماہی کتھے رہ گیا۔ ساڈی اکھاں وچوں نندراں اڈا کے، ساڈی اکھاں وچوں نندراں اڈا کے تے خورے ماہی کتھے رہ گیا۔ اڈدا دوپٹہ میرا مل مل دا، دل اتے زور چنا نہیں چلدا۔ آویں گی مناواں۔ او بھاؤ، اج کی کریندا ودا ایں؟ ایہہ اج کی کریندا ودا ایں؟ بھرا، ویہندا کوئی نہیں پیا۔ نہیں۔ آلی کھلاردا ودا۔ نہیں، کوئی پریشان ہی معلوم ہوندا، پتہ نہیں خیر ہے، کی مسئلہ؟ پریشانی تے انج ہے بھئی، توں آ ویکھ لا بھئی غریب بندے آسے۔ جی ہاں۔ ٹھیک ہے۔ آلی سٹی ہے، کھلاردے ودے آں بھوئیں چوں۔ صحیح ہے۔ کھاد the rate سنیا ہے۔ تے کھاد the rate سن کے تے میں نا تے یار بہوں ڈھیر پریشان ہو گیا۔ صحیح۔ غریب بندے آں۔ ہے تے یار گل تیری صحیح۔ کھاداں دے ریٹ ودھدے جاندے نو۔ بالکل۔ تے غریب جاوے تے کتھے جاوے؟ ہن ایہہ دس توں بھراوا، بھئی اسی جدوں پٹھے گڈدے آں۔ بالکل، بالکل۔ او ساڈے پٹھے، اسی فرض کرو کلہ گڈدے آں نا، بجلی دے بل، کھادوں، مڑ دوئے اورلے پرلے خرچے کر کے تے او کم کتھے اپڑ جاندا اے۔ بالکل، ہن ایہہ جیہڑی کنک اے، ہاں۔ اساں پچھلی واری چا گڈی۔ بالکل۔ حالانکہ گڈنی کوئی نہ، آپ ہی غریب بندے آسے نہ گڈیندی۔ گڈیندی، ہاں۔ ٹھیک ہے۔ خرچہ تاں ہا کول کوئی نہیں۔ خرچہ تاں ہا کول کوئی نہ، اگوں ہر شے مہنگی۔ ہاں۔ مہانگ ہویا پیا ہے بہوں۔ جی ہاں۔ ٹھیک۔ مہانگ ہویا پیا ہے بہوں، کی کریے؟ اچھا، تے تینوں گل پیا کردا بھئی پچھلی واری جدوں اساں پچھلی واری کنک گڈی نا، ہاں۔ اس ویلے یکدم کنک دے ریٹ گھٹ گئے۔ گھٹ گئے۔ ہن تینوں پتہ ہے بھراوا، کھاد وی مہنگی پائی، بل وی پتہ نہیں کتنے بھرے۔ او بلاں دے ریٹاں دا پتہ ہی۔ جی ہاں، ہر شے اگاں گئی۔ ہر شے اگاں گئی۔ گل تے تیری صحیح ہے۔ کنک the rate گیا گھٹ۔ ہاں۔ ٹھیک ہے۔ اس توں ہٹ کے جیہڑی سونا یوریا ہے، جی ہاں۔ کدی ودھدی ہے، کدی گھٹدی ہے۔ ہاں، حالات انج ہی۔ حالات انج ہن۔ بالکل۔ کسان کرے تاں کی کرے، ہن مینوں دس۔ مونجھے ہو گئے بندے، گل تے تیری صحیح یار۔ مونجھی جیہڑی ہے، سیلاب دے وچ تینوں پتہ ہے بھئی مونجھیاں لوکاں دیاں لڑھ گئیاں، کماد خراب ہو گئے۔ مونجھیاں مطلب سڑ گئیاں، مکئیاں سڑ گئیاں، ڈھور ڈنگر جیہڑے ہن او وی بیچارے اوکھے ہن۔ ہن اتوں آ ریٹ پیا ودھدا ہے ڈی اے پی دا، تے آہدے پئے جیہڑی سونا یوریا کجھ گھٹو ہے۔ کی کرساں اسی سونا یوریا نوں؟ کنک دا وی کوئی سنا پیا ریٹ مڑ ودھائی کھڑو۔ ہاں، لے او سچے نوں۔ ہاں۔ جدوں اساں مطلب کنک گڈ کے تے ویچنی آ، ادوں اوہدا ریٹ گھٹ گیا۔ 2200، 2300 ہو گیا۔ 2200، 2300۔ جی ہاں۔ تے سختی نال آکھیو نے جے اس توں اتے دتیا ہے، تے ساتھوں بھیڑا کوئی نہ ہوسی۔ بھیڑا کوئی نہ۔ ایویں نا؟ بالکل۔ ادوں جناب ایہہ ریٹ ودھ گیا۔ ودھ گیا، بالکل۔ کھادو the rate ودھ گیا۔ ودھ گیا۔ ٹھیک ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں تہاڈا بھرا، میں تہاڈا پینڈو بھرا چوہدری اختر اسماعیل رجوکا تے میرے نال ایہہ موجود ہے محمد ضیاء الحق رجوکا المعروف سچی سرکار۔ او بھراواں، ہن تسی آپ ویکھ لو بھئی جیہڑے لوک آہندے ہن بھئی کسان اک مافیا ہے۔ ہن آہ ویکھ لو، میں تہاڈے سامنے کم کردا پیا، آہ بھرا نوں وی پتہ ہے بھئی کسان ہے، چھوٹا جیہا سہی، غریب کسان ہے، کی کرے؟ جے ساڈی دوواں دی ویڈیو پسند لگے، اینوں لائک کرنا، شیئر کرنا ہے، تے جواب وچ اک کمنٹ the section ہوندا ہے، او تساں لازمی دینا ہے، تے ساڈے چینل نوں سبسکرائب کرنا ہے، لازمی کرنا، تاکہ تسی ہر نویں آون والی ویڈیو ویکھ لو۔ ہن دیاں اتنیاں گلاں، جے زندگی دتی اجازت، جے زندگی دتی مہلت، نویاں گلاں دے نال تہاڈی خدمت وچ اسی دوویں دوبارہ حاضر ہوساں۔ بالکل۔ اپنے سجن، اپنے بیلی اختر اسماعیل رجوکا تے ایس ضیاء الحق رجوکا نوں دیو اجازت۔ رب راکھا۔